فقال اللہ لا دا مطلب کدی نہ کیتی نہیں ہے مصطفیٰ دی زندگی وچ ہائے ہائے نہ ہے نہیں ہے ایک باری میرے مصطفیٰ اپنے یاراں دی مجلس تشریف فرمانے تے ایک یار آیا ایک جانثار آیا ایک تابعدار آیا ایک میرے سونے نبی محمد کریم دا ساتھی آیا تے آن کے آنے سونے نبی جی نبی جی میرا دل کریں دے تنو ایک چادر ہدیہ دے گفٹ دے تحفہ کر دے تے میرے محبوب نے فرمایا یارا لے آ میں ہدیہ دے گفٹ قبول کرنا لیکن میں صدقہ قبول کرنا نہیں کیونکہ صدقہ آل محمد دے میرے دے حرام ہے لیکن گفٹ نو میں قبول کرانگا اسی آبی رسول آیا انہیں چادر میرے محبوب نو گفٹ کر دی دیئے تے میرے چادر میرے محبوب نے چادر اپنے زیب تن فرما لئیے چادر میرے محبوب نے کر لئیے تے جناب بندہ سونا ہوئے تے جویں دا مردی لباس پا لوے جویں دا مردی بانا پا لوے جویں دا مردی سوڑ دا رنگ پا لوے تے بڑا بندہ سونا لگ دے بندہ بڑا پبتا ہے تے لوگاں دنے میں لگ دے جویں شہرین دے واسطے ہی بڑی ہے بندہ بڑا سونا لگ رہے ہیں تے میرے نبی تو بعد کے سونا آیا کوئی نہیں ہے میرے نبی تو بعد کے کوئی خوبصورت آیا نہیں ہے میرے نبی تو بعد کے کوئی حسین و جمیل آیا نہیں ہے أرسلناك شاهدا ومبشرا ونذيرا إلى الله بإذنه وسراجا منيرا میرے سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دو وعدے کے سونا دے اسی میں جمیل کوئی آیا نہیں ہے کسے مانے جایا نہیں ہے چادر میرے نبی نو بڑی سونی لگ دی بئی ہے چادر میرے نبی نو بڑی پھبدی بئی ہے چادر میرے نبی نو بڑی سجدی بئی ہے تے سونے لگ رہے نے ایویں ایک اور یار آیا تمنا ہر کے دی اپنی اپنی تمنا ہر کے دی اپنی اپنی اے یار آیا سونے چادر سونی لگ رہی ہے تے میرا دل کریں دے اے چادر تسی مینوں دے دیو اے چادر مینوں دے دیو او یاروں کو ساڈے ورگا ہوندا تے آندا تو جان بوجھ کے تعریف کیتی ہے تینوں چادر تے اکھ رکھ نہیں ہے اے چادر تے تو بھاچ مارنا چاہنا ہے اے چادر تے تو قبضہ کرنا چاہنا ہے اے چادر تو لینا چاہنا ہے تا تو میری تعریف کر دیتی ہے میرے نبی نے ایویں دی کوئی گل نہیں کیتی ہے کیونکہ میرے نبی نے کدی نہ کیتی نہیں ہے ہائی کیتی ہے حالانکہ سچا دردی مصطفیٰ نو ضرورت ہے ایویں سجاوٹ مست کیتی نہیں آئی بلکہ سچا دردی مصطفیٰ نو ضرورت ہے جناب جدو میرے مصطفیٰ گوڑو ایسا سیابی نے سوال کیتا کہ میرے نبی نے چادر لائی ہے تے یار دے کدھاڑیاں تے کرائی ہے چادر یار نے کر لی ہے سوئے نبی محمد کریم نے کوئی گل بات کیتی نہیں ہے حالانکہ میرے نبی نے اپنی ضرورت ہے اور ساڈا نبی ایسا عظیم ہے ساڈا نبی ایسا کریم ہے ساڈا نبی ایسا عظیم ہے جڑی اپنی ضرورت نہیں ویندا لوگاں دیاں گلاں ویندا ہے جڑی اپنی ضرورت نہیں ویندا اور لوگاں دی بات ویندا ہے اپنی ضرورت ساڈے کول پیسے وادوں نے لیکن سخاوت کردے نہیں ہے ساڈے کول دولت وادوں ہے لیکن اللہ دے راہ تے سخاوت دیندے نہیں ہے مال دولت اللہ دے راہ تے دیندے نہیں ہے تے کالے نار تے سپ بنے ہوئے ہیں اے لائے ہوئے ہیں جے بانو تاڑے لائے ہوئے نے لیکن
ساڈا پیر دی ایسی زندگی نہیں ہے ساڈے نبی دی ایسی سیرت نہیں ہے جدو یار نو چادر دیتی تے میرے سونے نبی محمد کریم جدو محفل جو چلے گئے نے جدو مجلس جو چلے گئے نے دوسرے صحابہ کرام دے نیڑے آ گئے نے اندے قریب آ گئے نے تے آدھنے براواں تینوں کری لوڑ آئی مصطفیٰ کو چادر دا سوال کرنا دی اس چادر دی دا ساڈے محبوب نو ضرورت آئی تے تاکی دی ہوئی آئی تیار دے میرے ساتھیوں میرے نال غصہ نہ ہو تے ناراض نہ ہو لڑائی جھگڑا میرے نال نہ کرو میرے دل دی تمنا ہو رہے میرے دل دی بات ہو رہے میری دل دی خواہش ہو رہے میرے دل دی عرض ہو رہے آدھنے تیرے دل دی عرض کی ہے آدھے میرے دل دی تمنا ہے زندگی موت دا پتہ نہیں ہے کاکا نکدر رب نو پیانا جاما ایسا دنیا فانی نو کھوج کر جاما پتہ نکدر خبر دا مہمان بن جاما تے اے چادر محبوب دے میرے نبی دے جسم دے نال لگ گئی ہے اے چادر بدلے مصطفیٰ نال لگ گئی ہے اے چادر دی نسبت میرے نبی نال ہو گئی ہے تے چادر آلہ ہو گئی ہے اے چادر شان والی ہو گئی ہے اے چادر مقام والی ہو گئی ہے میں آکھے چادر گھر والے نو دے دیا گا میں آکھاں گا جدو میں فوت ہوا اس چادر ج مینوں کفنا کے تے قبر چوں اتار دیا جے اس چادر ج مینوں کفن دے گے تے مینوں جناب قبرستان تے جناب قبرستان لے جا کے تے قبر دفنا دیا جے جدو صحابی فوت ہویا تے اس چادر دے اندر ہی ہاں گھر والیاں نے کفنا دیتا یارو میرے نبی نے انکار کیتا نہیں ہے میرے نبی نے روکیا نہیں ہے اور سکے رشتہ دار ساڑی دولتاں دو فائدہ نہ چک سکے اور ساڑے پیسیاں دو فائدہ نہ چک سکے آمن سونے نبی محمد کریم دے اس سیرت پہلو دے دوسرا حوالہ تے دوسری دلیل تیری خدمت دے پیش کرا میرے نبی ودا مکہ تو فارغ ہوئے نے تے غلبہ حنین دی تیاری فرما لے نے ایک بندہ جندہ نام صفوان بن امیہ ہے اے صفوان بن امیہ کون ہے جڑے مکہ دے اندر 10 وڈے دشمنان 10 مین دشمنان ایسا صفوان بن امیہ دا 3 نمبر دے میرے نبی دی دشمنی دے اندر نام آندا ہے تے بندیاں دے نال کم پہ جاندے نے بندیاں دیاں لوڑاں پہ جاندیاں نے بندیاں نال کم پہ جاندے نے یارو لڑائیاں ہو جاندیاں نے جھگڑے ہو جاندے نے مجادلے ہو جاندے نے رباسے ہو جاندے نے لڑائیاں دے پھیٹ ہو جاندیاں نے کٹھے پے تے بھنڈے بٹھا کے پوندے نے لڑائیاں ہو جاندیاں نے لیکن ایسی پھیڑی تے گندی لڑائی نہ کیتی کرو کہ واپسی دا رائی ناممکن ہو جاوے واپسی دا رائی کٹلی جاوے موڑ واپسی دا راہ ممکن نہ ہوئے سارے موڑ دے سارے راہ ختم ہو جاوے اے صفوان دشمنی دے جو بڑا اگے لگ گئے تے آگے میرے سونے نبی محمد کریم کو آیا تے آن کے آدھے اے محمد روایتے میں لفظ تمیز نال ضرورت لمن گیا کھڑا ہے تو صدیا نہیں صفوان دے محمد صلی اللہ علیہ وسلم مینوں کچھ مال دولت دی ضرورت ہے یا درم دے دیو یا دینار دے دیو یا کوئی جانور دے دیو کوئی شے بھی ہے تے مینوں کوئی شے دے دیو تے میرے محبوب نے ایویں آکھیاں نہیں ہے اختلاف جمی پہلے نمبر دے تے اج لمن جمی پہلے نمبر دے ہاں لڑائیاں جمی پہلے نمبر دے اج لمن جمی پہلے نمبر دے اپا دس کے بھیڑ بھیرانو گل کر دینے لیکن میرے مصطفیٰ دی زندگی دے درس نہیں ہے میرے مصطفیٰ دی زندگی دے سبق نہیں ہے اپا دانے ہے تو میرے پتر نو رشتہ دیتا نہیں ہے ہن میں تیرے کیویں کم آواں تو میری دین نہیں ہے میں تیرے کم کیویں آواں اویا دا نصیبات مقدرہ دیاں گلاں لیکن قدر مینا کے
سختی کر پینا بھرانا دے نال کیونکہ میرے نبی دی زندگی دا سبق دا درس نہیں ہے کوئی ضرورت مند آ جاوے تے میرا نبی مڑدا نہیں ہے کوئی جناب پڑھا جاوے تے میرے سونے نبی محمد کریم مڑدے نہیں نے اے جناب آنکھ جدو سوال کیتا تے میرے نبی نے فرمایا صفوان کلی کھلوڑے ہن بندہ جدو ضرورت مند ہوئے دے آندے جنہ مرضی دے دو چلو کم از کم انہا دا ہونا چاہیے دے صفوان نے گل کی دی کہ میرا نبی بھی تعظیم ہے روایت بڑی کمال دی ہے نبی دی سخاوت دی بڑی اللہ مثال ہے میرا دل ٹھرسی جے سبحان اللہ سنا دے میں دنو اگلی روایت سناوا ہاتھ چاہ کے بڑھ سبحان اللہ سمجھ آ رہی ماشاءاللہ سپیکر تو بھی سمجھ آ رہی ہے اور شیری علائی رکھا کرو بولنا نہ ہوئے تو سمجھ آ رہی ماشاءاللہ میرے سوڑی نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم فرمایا او میرے یارو او میرے جان سارو صفوان کے یاد کر دی جاؤ یارو ایک سو چھپایا جانور چھپایا جانور دا مطلب چول تاڑا جندے وجہ بیٹا بھی نے جندے وجہ بکریاں بھی نے جندے وجہ اٹھ بھی نے جندے وجہ گھوڑے بھی نے میرے نبی نے کیا صفوان دے اگے لا دیو صفوان دے اگے لا دیو ایک سو جانور دے چھڑے سخارہ دیتے کنی اللہ مثال ہے میرے محبوب دی مڑ میرے نبی نے سوال کی تا صفوان ہور لوڑے تجوے بندے نو لوڑ ہور دیئے لیکن بندہ شام نہ مارا دے نہیں بس جناب ہور ضرورت نہیں ہے صفوان نے آکھیا تے میرے نبی کریم ہے آکھا صفوان میرا دل منندے جوے تین ہور لوڑے جاؤ میرے یارو ایک سو ہور جانور صفوان دے اگے لا دے تے جانور کھنے بن گئے 200 جانور بن گئے توجہ کرے دولتا دے سب بڑھنا لے او دولتا دے کالے نال بھامنا لے او جناب فرضی صدقہ تو خیرات نہ کرنا لے او زکاة دانا کرنا لے میرا نبی تا اپنی آتے بگانی آدھی کوئی سخاوتہ میں جو تمید کر دیں نہیں ہے تے موڑ تیری باری میرے محبوب نے پوچھا ہاں صفوان 10 ہور لوڑ ہے کہ کوئی لا تو صفوان میں آکھیا نہیں ہور لوڑ کوئی نہیں ہے تے نبی آدھنے کہ یاد کرے سی وہ اپنا سیرت میرے مصطفیٰ دی پلے پن سیرت میرے مصطفیٰ دی لڑ لگ جا میرے سنے نبی مصطفیٰ لے جنہی سیرت بڑی بے مثال ہے جنہی سخاوت بڑی بے مثال ہے جنہی محبت بڑی بے مثال ہے فرمایا یارو ایک سو چھپایا ہور جانور دے اگے لا دیو 300 جد جانور لے لیا ہن سر جھک گیا میں دا دشمنا دے دا 300 جانور دیتی کھڑا ہے دے وجہ بیٹا دے بکریاں دے اٹھتا گھوڑے نے ایتھے دا میرے اپنیاں نے میرے پرسانے حال بڑے نہیں نے میرے بیلی بھی موجود نے میرے رشتہ دار بھی موجود نے میرے دیا جتے اس بندے نے کیتا ہے اوکھڑے کم بندہ ہے چلو میں اپنا دشمن بنایا ہوئے یارو صفوان نے جڑی گل کی دیئے روید میں ملفاد نے جدو سخاوت مصطفیٰ ویکھیے جدو مصطفیٰ دے لڑ لگیا دیانے سنے نبی جی اے اللہ دے نبی جی کائنات سارے لوگ ہیں جو نفرت آڑا نا پسندیدہ چہرہ میں نے سونے نبی محمد کریم دگا تے آج میں سخاوت ویکھ لئی ہے آج میں بڑا دل ویکھ لئے تے آج تو بعد سب تو پیارا چہرہ میں نے مصطفیٰ کا لگن لگ پیائے بندان دے اگے واہ نہیں پئی آج واہ پئی ہے تیڑا چنگا ہے بھئی دشمنان 300 جانور اگے لا دیتا ہے اے میں رب نے نہیں فرمایا لقد خلقنا الانسان رب نے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ
او یارو میرے نبی دی زندگی ہے جس بندے نے پڑھی صورت ویکھی ہے تے سیرت نہیں ویکھی جب مصطفیٰ دی سیرت ویکھے تے آدھے صورت نالوں بھی کمال ہے تے جس بندے نے پڑھی سیرت سنی ہے صورت نہیں ویکھی آدھے صورت سیرت نالوں بھی کمال ہے آج اسی بندیاں تے اعتماد کر لینے آئے آج بندیاں تے بھروسہ کر لینے آئے آج بندیاں تے یقین کر لینے آئے بندہ دا یار میں تا تیری شکل تے وس گیا سی میں تا تیری دوڑی تے دوبار کر لیا سی میں تا تیری نمازہ تے دوبار کر لیا سی ہاتھ وچ ہاتھ پہنے تے واہ پہنے تے تو جہلانڑو بھی اجہل نکلے ہو تو تا عجیب انسان نکلے ہو میں نو پتہ لگ گیا تو ایڈا عجیب انسان ہے میں تا تیری نمازہ لو بیخ تیرے لے آیا میں تا تیرے عمریاں لو بیخ تیرے لے آیا میں تیرے حجاں لو اور ساٹا کوئی بندہ نیڑے سوڑے آ جاوے بھول کے آ جاوے جان کے آ جاوے اسنا مرد مارے آ جاوے آج تیرے ہاتھ وچ ہاتھ پہنے آج میں نو پتہ لگیا ہے تے کدی بندے دے اعتبار کرنا نہیں ہے لیکن میرے نبی دی زندگی ہے کھندا واہ پہ جاندا او دیوانہ ہو جاندا کھندا واہ پہ جاندا او تو متوالا ہو جاندا کھندا واہ پہ جاندا او دل ہار بندا او آندے حضور تیری تک کے اداواں میں مرید ہو گیا صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو ماشاءاللہ ماشاءاللہ شیخ محترم فضیلت الشیخ حضرت مولانا عبداللہ ناصر رحمانی صاحب حافظہ اللہ تعالی تشریف لے کے آگئے لو آپاں گالنو ہمیں جلدی جلدی کسے پاسے لا کے تے انشاءاللہ شیخ صاحب دے حوالے میں کر دے بھی اللہ انہاں تے برکتاں ترقتاں دے نزول فرمائے صحت آڑی ایمان آڑی تقوی آڑی شان و شوکت آڑی اللہ لمبی عمر عطا فرمائے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلال اونو کہندے نے دنیا والو آمنا دلال اونو کہندے نے نسبن نور نہ بول غالی اپنے بولا نو تول غالی بشر خطائیاں عبداللہ تابال اینو کہندے نے حسن جپاک پیغمبر جیسا احسنی اجمل کوئی نا سیرت دے وچ آقا جیسا کامل اکمل کوئی نا گزر وسن سب صدیاں سال تیری ہے تمثیل محال حضرت حسان دا پیار اینو کہندے نے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلال اونو کہندے نے دنیا والو آمنا دلال اونو کہندے نے اس تے عظمت شان دیا پوچھنا ہے کیا پاتا آپ دی شان سمجھنا چاہنے پڑھ قرآنی ہے تا صادق تے امین ہوئے صادق تے امین ہوئے دل دی تسکین ہوئے دشمن مننے سونیا کمال اینو کہندے نے دشمن مننے سونیا کمال اینو کہندے نے صورت بے مثال جس دی سیرت لا زوال جس دی دنیا والو آمنا دلال اونو کہندے نے میرے سونی نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم نے صفوان بن امیہ دے ایسی سخاوت کی تھی یاد ہے ان سب
محبوب چہرہ میں سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا ہو گیا صفوان بن امیہ من سبز پیارا چہرہ سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دا ہو گیا یارو میرے نبی جدو دن دینے تے تمید نہیں کر دی کوئی اپنا ہے یا بگانے میرے سونے نبی کلی سخاوت کر دینے تے آج جناب آئے دیوار آئی دے پھرا سکا پھرائے تے آئی دے دعا پھرائے کدی اندہ دکھ سکھ دا ہاتھ ہمارا بڑے نہیں ہے کدی اندہ دکھ سکھ کدی مڈایا نہیں ہے بلکہ کوئی آنکھ دکھ سنا دے وے تے اگو مزاق کرنے لگے بنائے آج ساڑے مال بینکا میں جب پہنے لیکن غریبان تے اسی سخاوت کرنوں تیار نہیں ہے تے محبت جناب بڑے بڑے پھرنے آئے نبی دنانا محبت دعوے بڑے کردے پھرنے آئے اور یاروں کسے نو دعا نہیں کرنے آئے کال بھیڑا دی بھی دور رہ گئی ہے پیرانوں دی بھی دور رہ گئی ہے رشتہ داروں دی گل دور رہ گئی ہے ایتے تے سکے والدین تے خرچ نہیں کرنے پیلیاں دے پیسے لا گے جناب ہوٹلنگ کر گے چنگے کھانے کھا گے تے جناب پیلیاں جے گروپ فوٹو بنا گے تے فیس بک دے ٹیٹل دے لاندے کہ یارا نال حساب نہیں ہوندے لیکن والدین نال حساب کرنا ہے محبت کرنی ہے نبی نال سونے دی سیرت نو اپنانا ہے اگر سونے دی سیرت نو اپنا لے گا فوت بھی ہو جائے گا تے بندے آکھیں بڑا عظیم بندہ گزر گیا ہے اور سیرت میں دنوں میں کہ بندہ اس بازار چو دعا بازار وٹا جاوے جیسے بازار چھے بندہ ہوندہ نا اگر صورت سونی ہوئے تو سیرت بھی سونی ہونی چاہی دی ہے صورت سونی نہ بھی ہوئے گزارے ہو جاندے نہیں لیکن سیرت سونی نہ ہوئے تو گزارے ہوندے نہیں اللہ کو دعا ہے اللہ سونے نبی محمد کریم صلی اللہ علیہ وسلم دی سیرت و اپنامن دی توفیق عطا فرمائے